نماز رب دا فریضہ ہے. جو نمازی ہے وہ ہر وقت سکون وچ ہے. جو بے نمازی ہے وہ ہر وقت پریشانی وچ ہے. بڑے افسوس کی بات ہے اساں نے اج کل جڑا خالق کائنات دا کام ہے نا وہ اسے ملن دی کوشش کی. جڑا ساڈا اپنا کم سی وہ اسی چھوڑ دیتا ہے. اے روزی دی فکر اے سانو نہیں لیکن وہ اساں آدھے آپ تے مسلط کر لیں. ساڈا کم ہور اے روزی دی فکر خالق کائنات وحدہ لا شریک 12ویں سپارے دے اندر اللہ فرماتا ہے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. اللہ فرماتا ہے کوئی بھی زمین تے چلن والا ٹرن پھرن والا کوئی بھی زمین تے رہن والا فرمایا جڑا بھی ہے جڑا بھی روزی کھاوندا ہے اللہ دے ذمے ہوندی روزی ہے. خالق کائنات روزی رسا ہے. یارا جو خالق کائنات ایک پتھر وچ کیڑے نو روزی دے سکدا ہے او تینوں مینوں زمین تے چلن والے نو روزی عطا فرما سکدا ہے. رب کائنات دا کم ہے روزی دینا. تیرا کم کی ہے میرا کم کی ہے. جس طرح پچھلے جمعے کی تل ساڈا کم ہے ما خلقت الجن والانس الا لیعبدون. جدو اے کیا نا مولا روزی یہ دینا تیرا ذمہ ہے ساڈے ذمے کی ہے. رب نے سانو بنگ دہل قرآن پاک اعلان فرمایا کہ ما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا بندے تیرا کم اے ہے تو میری عبادت کر میری عبادت کر. حضرت محترم دو غم دو فکر مشرق تو لے تے مغرب تک یہ ہر بندے نو نے یہ دو فکر نے ہر بندے نو. ہر بندے نو وہ دو فکر کیڑے نے میں کئی بار عرض کردا ہوں دوستا یارہ بیلی دستا ہوں وہ سانو فکر کی ہے. ایک روزی دا فکر بھوک دوسرا فکر سانو ہے کہ دشمن دا خوف. اے دمنگیر نے بڑے بڑی ریاستاں بڑے بڑے سپر طاقتاں وہ بھی اس فکر وچ نے. روزی دا فکر کہ میں کہ بھوکا نہ رہ جاؤں. دوسرا فکر خوف وہ سانو اتنا فکر ہے خوف ہے کہ سامنے کرام جتنا کوئی امیر زیادہ ہے اتنا زیادہ خوف. گھراں نو دروازے نو کنڈے پھر کنڈیاں نو تارے لا کے سونے اتنا فکر. خالق کائنات دا قرآن پڑھ اللہ سونے دا فرمان پڑھ. اللہ فرماتا ہے دو فکر تینوں نے آ یاری میرے نال اللہ انہاں دو فکراں تو تینوں نجات دیاں گا. رب کائنات تے عرض کرتی مولا کریم اے پروردگار او کیڑی گل ہے اسے کی کریے. سامنے کرام رب کائنات نے سورہ قریش پڑھ. اللہ فرماتا فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُمْ مِنْ جُوعٍ وَآمَنَهُمْ مِنْ خَوْفٍ. اللہ فرماتا ہے تم میری عبادت کر میرے اگے جھک. اللہ فرماتا ہے قرآن دی سورہ قریش اٹھا کے دیکھ جس مرضی مقامہ فکر دا قرآن دا ترجمہ پڑھ کے ویکھ. اللہ فرماتا ہے میرے بندیاں دو ایک کم تو کر لے اے دونوں فکر تیرے میں مٹا دیاں گا. فرمایا میرے اگے سر جھکا میری عبادت کر. بھوک ہوے گی روٹی میں دیاں گا خوف ہوے گا امن میں دیاں گا. جتنا بھوک لگی ہوئے گی روٹی میں دیاں گا.
میری عبادت کر فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّن خَوْفٍ۔ قرآن پاک ہے، اللہ دا فرمان ہے۔ اللہ تو ود کی گل دا سچا کون ہو سکتا ہے؟ رب کائنات نے فرمایا میرے اگے جھک، فرمایا پھر تینوں روٹی کی ضرورت ہوئے گی میں دیاں گا، فرمایا روزی میں دیاں گا، تینوں خوف ہوئے گا دشمن دا امن میں عطا فرماؤں گا۔ قرآن فلسفہ بیان کرتا ہے۔ آؤ نا رب کیویں خوف تو امن دیندا ہے۔ حضرت نوح نجیح اللہ، نوح علیہ السلام رب دے پیارے نبی، نوح علیہ السلام لو جی کشتی بھی بنان، ایک بڑھی مائی ان کا گزر ہویا، بڑھی مائی جب بڑھی مائی کا گزر ہویا نا، کہنے لگی یا نبی اللہ کی کر رہے ہیں، کی کر رہے ہیں؟ آپ نے فرمایا کہ میں کشتی بنا رہا ہوں۔ کشتی جمعے کا ٹائم کی ہے 2 بجے کا، فرمایا کشتی بنا رہا ہوں۔ یا نبی اللہ کشتی کیوں بنا رہے ہیں؟ یہ تو خشکی ہے۔ نوح علیہ السلام نے فرمایا ایک کافر مندے نہیں پیا ہے، اللہ دے پیغام نو انکار کرتے ہیں، میری نبوت دا اللہ دی وحدانیت دا انکار کرتے ہیں، اس واسطے میں کشتی بنا رہی ہوں کہ اللہ نے بہت بڑا سیلاب بھیجنا ہے۔ اللہ دی ذات نے جنوں بچایا وہی بچے گا، باقی کوئی نہیں کسے بچنا۔ اے میں کشتی بنا رہی ہوں اللہ دے حکم نال، جڑے مومن ہون گے وہ اس کشتی وچ سوار ہو جان گے، رب دے حکم نال وہ بچ جان گے، باقی غرق ہو جان گے۔ ٹھیک ہے یا نبی اللہ، نبی جی جدو سیلاب آوے نا، طوفان آوے تے مینوں بھی اطلاع کر دیا جے، میں بھی تہاڈی منن والی ہاں تے میں بھی کشتی وچ سوار ہو جاواں گی۔ نوح علیہ السلام نے فرمایا چلو ٹھیک ہے تینوں اطلاع کر دیاں گے۔ نوح علیہ السلام نے کشتی بنا لی، کشتی بنا کے جدو فارغ ہوئے نا، قوم کو پھر دعوت دیتی، اللہ طرف بلایا، قوم نے پھر ہر دھرمی دا مظاہرہ کیتا، تو رب دے پیارے نبی نے عرض کی مولا ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ میں اپنی قوم نو دن بھی بلایا رات بھی بلایا، اکلے اکلے بھی سمجھایا ہے، اکٹھا کر کے سمجھایا، اچھی بھی انہوں نے سمجھایا ہے، ہولی ہولی کر کے بھی پیار نال سمجھایا ہے، مولا اے میرا کہنا نہیں مننے، اللہ ربی لا تذر علی الارض، یا اللہ انہاں وچوں ہن ایک بھی کافر گھر نہ چھڈی، مولا سارے نو تباہ برباد فرما دے، سارے نو غرق کر دے، انتظرہم لا یشرد الا فاجرا کفارا، یا اللہ اگر تو انہاں نو چھڈے گا نا مولا انہاں دی نسلاں وچوں بھی ایک بھی مسلمان کو نہیں ہونا، یا اللہ انہاں نو غرق کر دے۔ نوح علیہ السلام نے دعا مانگی، لو جی دعا مانگتے فارغ ہوئے نوح علیہ السلام، تو رب دے حکم نال جڑی نشانی دسی گئی سی کہ تنور چ چشمہ پھٹے گا، وہ چشمہ پھٹیا۔ نوح علیہ السلام نے اپنے منن والے نے حکم دیتا کہ آؤ کشتی چ بہ جاؤ۔ نوح علیہ السلام نے اپنے منن والے 70 یا 80 بندے سن، انہوں نے کشتی وچ بٹھا لیا، اور جڑی بھی نسل چرند پرندی رکھنی منظور سی رب نو، وہ سارا جوڑا جوڑا کشتی وچ آپ نے داخل کر لیا۔ نوح علیہ السلام نے اللہ دے پیارے نبی نوح علیہ السلام نو خیال بھول گیا، وہ مائی نے جڑا مائی نال وعدہ کیتا سی نا وہ یاد بھول گیا۔
بعد اوقات اللہ اپنے نبیاں وچوں ایک گل تھوڑی جی پردے وچ رکھ دیندا ہے تاکہ جڑا اگے کام ہون والا ہوئے وہ ہو جائے، اون وچ کوئی حکمت ہوندی ہے، راز ہوندا ہے۔ ورنہ یاد رکھو ہر نبی جڑا بھی، یہ نہیں صرف ساڈے نبی، جڑا بھی نبی، اللہ ہر نبی نو بے عیب پیدا فرماندا ہے۔ بھول جانا ایک مرض ہے، عیب ہے، یہ عیب ہے بھول جانا، لیکن اللہ تعالی ہر نبی نو بے عیب پیدا فرماندا ہے۔ اگر نبی وچ عیب ہوئے تو بے عیب ہونا کن نہیں، اس وقت کوئی نبی بھی عیب وال نہیں۔ ہن جڑے حضرت یعقوب علیہ السلام اگر بھول گئے، یا حضرت نوح علیہ السلام بھول گئے، یا بعد نبی کریم علیہ السلام تو یہ روایات آندی ہیں ان بڑی حکمتاں نے۔ سرکار تو عالم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا نماز میں بھولنا یا بلایا جانا اس واسطے تاکہ تہاڈے واسطے شریعت وچ راہ پیدا کراں کہ تانوں اگر نماز بھول جاؤ تو نماز پوری کیویں کرنی، تانوں طریقہ دساں۔ ساڈے بھولنا تو نبی دے بھولن بڑا فرق ہے۔ نبی دے بھولن بڑی حکمتاں۔ نوح علیہ السلام اللہ دے پیارے پیغمبر آپ نو یاد نہ رہیا، طوفان آیا، طوفان آ کے 6 مہینے روئی تے ریا، لو جی کشتی لگی جودے پہاڑ تے۔ یہ انشاءاللہ نوح علیہ السلام دا پھر کس وقت حالات زندگی بڑی تفصیل نال عرض کراں گا، مختصر کرنا چاہو کہ جڑا موضوع اپنا ہو رہا ہے نماز دا۔ اللہ دے پیارے پیغمبر حضرت نوح علیہ السلام کشتی تو تھلے اترے، خیال آیا او مائی دا، اوہو مائی نال تا وعدہ کیتا سی، وعدہ کیتا سی کہ تینوں دساں گے، یہ تو طوفان آیا، مائی دا کی بنے؟ چلے نوح علیہ السلام چلے۔ جدو نوح علیہ السلام پہنچے نا ان کی جھونپڑی تک تو ویکھیا کہ جھونپڑی بھی کھڑی ہے تے مائی بیٹھی رب دا ذکر پیا کر دی ہے۔ نماز پڑھ دی پئی، مائی نماز پڑھ دی پئی، مائی نماز پڑھ دی پئی، رب دا ذکر کر دی پئی۔ نوح علیہ السلام اللہ دے پیارے نو نجیح اللہ علیہ تحیت و ساں جدو پیران دی ہٹ قدمہ دی ہٹ سنی، مائی نے ویکھیا، جدو ویکھیا نوح علیہ السلام دے وقت کہن لگی یا نبی اللہ طوفان آن والا ہے۔ نوح علیہ السلام کیا طوفان آن والا ہے؟ طوفان آن والا ہے، میں نے بلان واسطے آیا ہوں۔ نوح علیہ السلام نے فرمایا مائی وہ طوفان آ کے تو ہٹ بھی گیا ہے، طوفان تا پہاڑ تو 10 ہاتھ اونچا ہو گیا، پہاڑاں تو اونچا لگ گیا، طوفان تے آتے ہٹ بھی گیا مائی، تینوں پتہ نہیں لگیا، پانی تیرے تک نہیں پہنچیا۔ مائی کہندی یا نو نبی اللہ مینوں کوئی پتہ نہیں، پانی میرے تک نہیں پہنچیا پانی، ہاں اینی ضرور ہے کہ میاں بکریاں گئیاں سن باہر چرن پھرن واسطے، جدو واپس آئیاں نا میری بکریاں تے انہاں دی کنڈ گلی سی، میں سمجھا شاید چھوٹی موٹی بارش ہو گئی ہے، میں سمجھا شاید چھوٹی بارش ہو گئی، موسم کوئی مری کمیاں پی گئی نے، بوندا باندی ہو گئی تھوڑی جی، اس واسطے بس میں اینا مینوں پتا ہے، ہور مینوں کوئی پتا نہیں۔ تو یار پتا لگیا جی، پتا لگیا رب دا قرآن سچا ہے، فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّنْ خَوْفٍ۔ اللہ دا فرمان سچائی، رب فرماتا ہے میری عبادت کر، میرے اگے سر جھکا، رب کہنا فرماتا ہے یہ بھوکا ہوئے گا روٹی میں دیاں گا، یہ خوف ہوئے گا امن میں دیاں گا، بھوک ہوئے گی تاں کھانا دیاں گا، روٹی دیاں گا، یہ تینوں خوف ہوئے گا تے امن دیاں گا۔ جو کہتے سی یار رب اگے جیسے رب دی بارگاہ آئیے ہی نہ
یار ایک گل سنو، جو اسی کردے کچھ نہیں ہے، کچھ نہیں کر رہے، تو جڑا خدا سانو پھر بھی روزی دے رہا ہے، نہ جانے وہ دی بارگاہ جھک جائیے تو کی دے گا؟ جھک جائیے تو کی دے گا؟ میرے واقعی یاد آ گیا، حضرت ابراہیم علیہ السلام آپ دی عادت کریمانہ سی کہ مہمان نواز سن۔ حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز، کئی میل تک مہمان تلاش کرنے واسطے نکل جاندے، جو کہ مل جاندہ کھانا فرما لیندے، تناول نہ ملدا روزہ رکھ لیندے۔ اج کل سانو تو اللہ دی پناہ ساڈے بعد حالات یہ ہوندے نا کہ مہمان کوئی آ جائے ساڈے متھے تے وٹ پی جاندا، اوہ ہوئے تو خرچے دی کدی گلی کھل گئی، بڑے بھار محسوس کرنے ہاں مہنگائی کا دور جو ہے بھار محسوس کرنے ہاں۔ لیکن میرے یارا نا، مہمان آندا نا تے آدھا رزق نال لے کے آندا ہے، اور جدو مہمان جاندا نا گھروں، ادو مہمان بندے گھر والے دی سارے نحوستاں تے گناہ لے کے نکل جاندا ہے، اندے پیچھے سارے گناہ، سارے گھر دی نحوستاں روانہ ہو جاندیاں نے۔ مہمان تو رب دی رحمت ہے، رب دی رحمت ہے، زحمت نہیں ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے کہ بابا نیے آیا 80 سالاں دا، ہن وہ بڑھا بابے نے جدو نبی حضرت ابراہیم علیہ السلام اس نے لے کے آ گئے، اندر کے کھانا رکھیا، کہنے لگی کہ پڑھ بابا بسم اللہ پڑھ تے کھانا کھا، بسم اللہ پڑھ کھانا کھا۔ ٹھیک جی، وہ بابا کہنے لگا ابراہیم میں ایک دس کہ ایک روٹی دے لقمے پیچھے میں آدھا مذہب تے آدھا دین چھڑ دے ہاں؟ ایک روٹی دے لقمے پیچھے میں آدھا مذہب چھڑ دے ہاں؟ میں تیرے رب نو نہیں پڑھتا؟ ویکھ یارا انہاں بندیاں نال تے پھر بابا ہی چنگا ہے، انہاں دا ذہن چنگا سی نا انہاں بندیاں نالوں، جڑے بندے مسلمان بھی کلمہ بھی پڑھتے ہیں تے پھر جا کے تھوڑے جے روپیاں پیچھے، باہر دے روپیاں ریالاں پیچھے، پاؤنڈاں پیچھے جا کے اتھے اپنا مذہب بدل دیندے ہیں، مرزائی بن جاندے ہیں، قادیانی بن جاندے نے، دین وٹا لیندے نے روپیاں پیچھے۔ بابا کہندا میں ایک ٹک پیچھے میں اپنا مذہب چھڈاں، میں تیرے رب نو نہیں پڑھدا؟ ابراہیم علیہ السلام نے فرمایا جی میرے رب نو نہیں مردا نا تو پھر تو کھا بھی نہیں سکتا، جا جا۔ ابراہیم علیہ السلام نے انہوں بھیج دیتا، ادو رب دا حکم آ گیا، فرمایا ابراہیم او بندہ 80 سال دا ہو گیا ہے، مینو مندا نہیں، میں پھر بھی انہوں روزی دے رہی ہوں، مینو مندا نہیں، میں پھر بھی انہوں روزی دے رہی ہوں۔ تیرے کول آیا ایک دن واسطے، تو ایک دن دے ایک کھانے تو انہوں اٹھا دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام پھر دوڑ کے گئے، آپ بابا کھا لے، بابے دے دل دی دنیا بدل گئی، دل دی دنیا بدل گئی۔ کہنے لگا ہوئے کیوں آیا؟ کہنے لگا جس مالک نو تو نہیں ماندا نا، میں اس مالک نے فرمایا کہ انہوں کھوا۔ اس نے کہا جی ایڈا سونا مالک ہے جڑا تینوں کیا ہے، ابراہیم چل میں اس خدا نو مان لینا۔ دوست راہ کجا بہم کڑی تو تے با دشمنا نظر داری، وہ جڑا خدا دشمنوں نو پالدا ہے وہ سجنا نو کی بھول سکدا ہے؟ اس واسطے رب اگے جھوکے، اور رب جڑا دشمنا ہندوؤں نو پال رہا ہے وہ سانو کیوں روزی دے گا یار؟ پر جڑا کم ساڈے کرن دا ہے وہ اسی کریے، عبادت کرنا ساڈا کام ہے، اسی عبادت کریے، روزی دینا میرے مولا دا کام ہے۔ میرا رب نہ دے، خدا دی قسم کوئی بندہ نہیں دے سکتا، رب نہ دے کوئی بندہ نہیں دے سکتا۔ یہ رب دینا چاہے تو وہ مٹی تو سونا بنا دیتا ہے۔ وہ نہیں ہو سودا بھی ایکو جیا، اخلاق بھی ایکو جیا، دکاندار رویہ بھی ایکو جیا،
कीमत भी इको जी, एक पासे गाहक मुकदे को नहीं, दूसरे पासे गाहक आंदा कोई नहीं, सब मेरे मौला दे हथ डोरा नहीं। कामन यकीन रब ते रख। अल्लाह फरमाना मैं यतवक्कल अलल्लाह फहुवा हस्बहु, फरमाया जेड़ा रब ते भरोसा कर लेंदा ना अल्लाह नू काफी हो जाता है। साड़ा तवक्कल हदीस पाक नबी अलैहिस्सलाम ने फरमाया, अगर जिसका मफहूम है कि अगर मखलूक बंदा खुदा नो इंसाना नु अगर तवक्कल हो जाए ना रब ते पूरा, ते परिंदियां वांगू सुबह भूखे निकलन ते शाम नु रजो है घरी वापस आन। लेकिन मेरा एक कहने का मकसद भी नहीं कि असबाब ते अमल ना करो, असबाब ते अमल कर, दुकान ते जा बै सौदा विच पा, लेकिन ना सौदे ते भरोसा रख, ना आदे अखलाक या आदे रवैये ते भरोसा रख रब दी जात ते। बस मेरा रब में रोजी देगा तो फिर अल्लाह देगा। तुम्हारे करना प्यार रब्बे कायनात अल्लाह जुल जलाल दे महबूब दे गुलामो, अल्लाह फरमाया अकीमुस सलाता व आतुज ज़काता वरकऊ मर्राकीन। अल्लाह ने शहर के अंदर तीन चीज़ों का हुक्म दिता। अल्लाह ने फरमाया कीमुस सलात, नमाज कायम कर, वातुज ज़कात, ज़कात दे, वरकऊ मर्राकीन, फरमाया नमाज पढ़, इकल्ला नहीं जमात नाल नमाज पढ़, जमात नाल नमाज पढ़, जमात नाल नमाज पढ़। जड़ा बंदा जमात दा तारे के जान बुझते जमात नाल नमाज नहीं पढ़दा, मैं गुनाहगार ने मुताला किता पढ़िया है, उस बंदे दा अल्लाह दी पनाह खात्मा कुफर ते होने दा खतरा है। क्यों? क्यों वाजिब दा तारिक है, वाजिब नूं अहमियत नहीं देता, और जमात नाल नमाज पढ़नी वाजिब है। इस वास्ते जमात नाल नमाज, मस्जिद विच नमाज घर नालों मस्जिद च सवाब बहुता, मस्जिद च इकल्ले पढ़न नालों जमात नाल सवाब बहुता। 27 दर्जे, फिर 40 दर्जे, 70 दर्जे। अल्लाह दा क्या, जिस तरह अमल, जिस तरह इखलास, उस तरह उसकी जज़ा। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम दे सहाबाए कराम दे मरन वाले हो, नबी अलैहिस्सलाम दा कलमा पढ़न वाले हो, आका करीम अलैहिस्सलाम दे गुलाम एक सहाबी नबी ना, मेरे मुस्तफा अलैहिस्सलाम दी बारगाह कदा सोने कमली वाले नबी ना हो गया, आना जाना औखा, इजाजत दो मैं घरी नमाज पढ़ लिया करा। मेरे मुस्तफा अलैहिस्सलाम ने फरमाया तेरे कन्ने च आवाज आउंदी है, जान दी सोने आवाज आउंदी। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया इंज कर, ए रस्सी दा एक डोरा घर दे दरवाजे नाल बन, दूसरा मस्जिद नबी दे दरवाजे नाल बन, रस्सी नु पकड़ के आ गया कर, घर पढ़ने की इजाजत नहीं। फरमाया रस्सी नु फड़ के आ गया कर, नमाज मस्जिद विच पढ़, घर पढ़ने की इजाजत नहीं। रब्बे कायनात ने फरमाया नमाज कायम कर ते रुकू करने वाले ना रुकू कर। क्यों? फरमाया इस वास्ते कि इंदे विच तेरा भला है। यार नमाज बहुत बड़ा अहम फरीदा है, नमाज बहुत बड़ा अहम फरीदा है, बहुत बड़ा। इंदा रब्बे कायनात ने बहुत हुक्म दिता है। सारे अरकान कलमा शरीफ तो बाद सब तो अहम मकाम नमाज दा है। जिस बंदे दी नमाज नहीं उनके कख पल्ले नहीं। नमाज पढ़, रोटी में सुकून मिलेगा, कारोबार में सुकून मिलेगा जी, रिश्तेदारों में सुकून मिलेगा, घर बार में सुकून मिलेगा जी, रिज़्क़ में सुकून मिलेगा, समझने करम हर मामले में सुकून मिलेगा। क्योंकि मेरी गल झूठी हो सकती है, थोड़ी गल झूठी हो सकती है, परे पंचायत वाले बंदे हर बंदे की गल झूठी हो सकती है, पर ना अल्लाह फरमाता मन अस्दक़ मिनल्लाहि क़ीला, अल्लाह की गल झूठी नहीं हो सकती। रब दा फरमान है अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब, फरमाया अल्लाह दे जिक्र नाल दिलां नूं सुकून मिलदा है। अल्लाह फरमाना आकिमिस सलात अल ज़िक्री, नमाज पढ़ मेरे जिक्र वास्ते। जो नमाज पढ़ांगे रब दा जिक्र करांगे सानू अल्लाह ताला कल्बी सुकून नसीब फरमाएगा। अल्लाह ताला से नमाज पंजगाना पढ़ने दी अदा करन तौफीक अता फरमाए। वमा अलैया इल्ला बिल्लाह।